مسموم دے بچے کو مظلوم حسین گنے دارے جاگیر علی اکبر دے وچ جھک جھک مسموم دے بچے جھک مسموم دے بچڑے کو مظلوم حسین گلے دار جاگے علی اکبر دے جھک جھک مسموم دے بچڑے کو مظلوم حسین گلے دار جاگے بس بہتر تیب جنابے کو بس بہتر تیب جنازے کو او بس بہتر تیب جنازے کو بس بہتر تیب جنازے کو او ترتیب بلال سجدہ جاگے او بس بے ترتیب جنازے کو بس بے ترتیب جنازے کو او بس بے ترتیب جنازے کو بس بے ترتیب جنازے کو او ترتیب دلال سجدہ مسموم دے بچڑے کو مظلوم حسین گلے دار جاگیر علی اکبر دے وچ میرے مقصد دی تکمیل ہے تو اج فخر تکمیل ہے تو اج فخر اسماعیل ہے تو مکہ سجدی تکمیل ہے تو اج فخر اسماعیل ہے تو او پامال تھے ہوئے بنرے کو پامال تھے ہوئے بنرے کو توحید دے راز دسے نارے جاگیر علی اکبر دے وچ جھک جھک مسموم دے بچڑے کو مظلوم حسین گلے نارے جاگیر علی اکبر دے وچ کھنڈی خوشبو قاسم کو حسن امیر سمجھ قاسم کو حسن امیر سمجھ لکھ لکھ تعظیم کریں دار جاگیر علی اکبر او قاسم کو حسن امیر سمجھ قاسم کو حسن امیر لکھ لکھ تعظیم کرے دارے جاگیر علی اکبر دے وچ
جھک جھک مسموم دے بچے کو مظلوم حسین گلیندار جاگیر علی اکبر دے وچ میرے منگے سجدی تکمیل ہے تو اج فخر تکمیل ہے تو اج فقیر اسماعیل